والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم تلاوت فرما رہے نے، میرے سونے نبی محمد کریم تلاوت کر رہے نے، اے سورت پڑھی جا رہے نے، تے جڑے مشرکین نے او نہ پوری توجہ کر لئی ہے، او نہ پورا دھیان میرے نبی اللہ کر رہے ہیں۔ ہن صاحب قرآن پڑھن والا ہوئے تے لذت کیسی ہوئے گی کہ سینے درب قرآن نازل فرما رہے ہیں، قرآن بھی لذت آڑا تے میرے نبی دا انداز بھی لذت آڑا، قرآن ناب بھی مٹھا تے میرا نبی بھی مٹھا، قرآن ناب بھی سچا تے میرا نبی بھی سچا، قرآن دے معنی بھی سونے تے میرے سونے نبی محمد کریم بھی سونے۔ صاحب قرآن دی تلاوت فرما رہے نے، اس تو پہلے مشرکین نے کدی بھی توجہ دے نال کن لا کے قرآن سنیا نہیں آ، پہلے انہاں دا معمول ہے یا نبی قرآن پڑھ دے آن تے او شروع ہول شروع کر دے آن، بولنا شروع کر دے آن، شور پانا شروع کر دے آن۔ پہلی مرتبہ براہ راست قرآن سن رہے نے، قرآن سن دے جا رہے نے، سماتا او دے لگ گئیاں، جدو قرآن دل دی دنیا تے دستک دے رہے تے دل دا سنگال لتھنا شروع ہو رہے، سنگال لتنا شروع ہو رہے۔